سونے نبی انہیں دو بندے کو چھوڑے اے تو سیری ذلت اسلام کو پہلے ہے بھی اسلام دی دولت جیولے تسے کو مل گئے تسے دی ذلت عزت بدل گئے ہون تو معزز لوگے وے قابل قدر لوگے وے اللہ اکبر کبیرہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہیں دو بندے کو کلمہ پڑھائے نے تے بلا حضرت روانہ تھی گن سفر چل دے حضرت نبی علیہ السلام مدینہ طیبہ کنو بجانب جنوب قباء دے محلے دے اندر پہنچن ایک چھوٹی جی آبادی ہے بنو عمرو میں اوف دے لوگ ایک قبیلے دے لوگ ہی علاقے دے اندر رہنے پہ ہم مدینہ طیبہ کو 5 کلومیٹر دے فاصلے دے ہوتے اللہ دے پیغمبر علیہ السلام اتھا پہنچن اللہ دے پیغمبر دی تشریف آوری کو پہلے مدینہ دے تے قباء تے ارد گرد کے جڑے لوگ انہیں کو کہیں نہ کہیں ذریعے پتہ لگ گیا کہ اسیرا محبوب مکہ چھوڑتے اسیرے پاسے روانہ تھی ہے سبحان اللہ سبحان اللہ مکہ چھوڑتے اسیرے پاسے روانہ تھی ہے انہیں کو شوموں پائے گی چنانچہ قباء تے مدینے والے لوگ سویرے اور فجر ویلے استقبال واسطے باہر ہم کھڑ دیا اور اللہ دے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی انتظار دے اندر رہنے ہیں اللہ دے نبی کو دیکھ دے ہیں کہ کئی طریقے دے حضرت آبنن اساں حضرت دا استقبال کرے سن کئی کہڑے گزر گئے اللہ دے نبی یکم ربیع الاول کو تھو نکتے ہیں یکم ربیع الاول کو آپ مکہ مکرمہ چھوڑیا ہنے اے سفر حضرت نبی علیہ السلام دا چلدا پہ چل دے 8 ربیع الاول سوموار دا دہاڑا توجہ کرو میں کہوں سبحان اللہ 8 ربیع الاول سوموار دا دہاڑا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم قباء دے محلے دے اندر دوبارے کو پہنچن انصار دے لوگ سویرے کو حضرت دے انتظار دے استقبال دے اندر آندے ہیں ایہی ہے ڈاڑے جڑے گزرن حضرت دے سفر دے دوبارے تک کھڑ دے دیکھتے جملے دیکھ دے ان کے آفتاب نبوت حالی طلوع کوئی نہیں تھا مدینے دے اندر واپس اپنے گھرے دے اندر والوے ہیں آخر اے لمحات گزرتے 8 ربیع الاول اللہ دے نبی نبوت دا 14واں سال ہے ستمبر دی 3 تاریخ ہے 622 عیسوی چلدا پہ دوبارے دا وقت ہے اللہ دے نبی میں دور کنو نظر قافلے دے نال سفید لباس پاتا ہویا بریدہ اسلمی سہمی نے ابو سفید جھنڈا چاہتا ہویا ابو بکر صدیق بھی نالے عامر بن فہرہ بھی نالے اللہ دے نبی دیئے جماعت حضرت لشکر بھی نالے مدینے قباء دے لوگ انتظار کرتے اپنے گھرے دے اندر چلے گئے اچانک ایک یہودی اپنے گھنٹے دے ہوتے کہیں کم واسطے جو چڑھیا تے ڈٹھوس نظر پاتے او نبی آگے مسلمان دا اتھوں کھڑتے حقل مرے دے او انصار دے لوگوں تسے دا محبوب آگے اللہ دے سونے نبی انہیں دو بندے کو چھوڑے اے تو سیری ذلت اسلام کو پہلے ہے بھی اسلام دی دولت جیولے تسے کو مل گئے تسے دی ذلت عزت بدل گئے ہون تو معزز لوگے وے قابل قدر لوگے وے اللہ اکبر کبیرہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہیں دو بندے کو کلمہ پڑھائے نے تے بلا حضرت روانہ تھی گن سفر چل دے حضرت نبی علیہ السلام مدینہ طیبہ کنو بجانب جنوب قباء دے محلے دے اندر پہنچن ایک چھوٹی جی آبادی ہے بنو عمرو میں اوف دے لوگ ایک
قبیلے دے لوگ ہی علاقے دے اندر رہنے پیان مدینہ طیبہ کو 5 کلومیٹر دے فاصلے دے ہوتے اللہ دے پیغمبر علیہ السلام اتھا پہنچے نا اللہ دے پیغمبر دی تشریف آوری کو پہلے مدینے دے تے قبا تے ارد گرد جڑے لوگ انہیں کو کہیں نہ کہیں ذریعے پتہ لگ گیا کہ اسیرا محبوب مکہ چھوڑتے اسیرے پاسے روانہ تھی ہے سبحان اللہ سبحان اللہ مکہ چھوڑتے اسیرے پاسے روانہ تھی ہے انہیں کو شوموں پائے گی چنانچہ قبا تے مدینے والے لوگ سویرے اور فجر ویلے استقبال واسطے باہر کھڑ دیا اور اللہ دے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی انتظار دے اندر آندے ہیں اللہ دے نبی کو دیکھ دے ہیں کہ کئی طریقے دے حضرت آبنن اساں حضرت دا استقبال کرے سن کئی ڈہڑے گزر گئے اللہ دے نبی یکم ربیع الاول کو تھو نکتے ہیں یکم ربیع الاول کو آپ مکہ مکرمہ چھوڑیا ہانے اے سفر حضرت نبی علیہ السلام دا چلدا پہ چل دے 8 ربیع الاول سوموار دا دہاڑا توجہ کرو میں کہوں سبحان اللہ 8 ربیع الاول سوموار دا دہاڑا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم قبا دے محلے دے اندر دوبارے کو پہنچن انصار دے لوگ سویرے کو حضرت دے انتظار دے استقبال دے اندر آندے ہیں ایہی ہے ڈاڑے جڑے گزرن حضرت دے سفر دے دوبارے تک کھڑ دے دیکھتے جملے دیکھ دے ان کے آفتاب نبوت حالی طلوع کوئی نہیں تھا مدینے دے اندر واپس اپنے گھرے دے اندر والدین آخر اے لمحات گزرتے 8 ربیع الاول اللہ دے نبی نبوت دا 14واں سال ہے ستمبر دی 3 تاریخ ہے 622 عیسوی چلدا پہ دوبارے دا وقت ہے اللہ دے نبی میں دور کنو نظر قافلے دے نال سفید لباس پاتا ہویا بریدہ اسلمی سہمی نے ابو سفید جھنڈا چاہتا ہویا ابو بکر صدیق بھی نالے عامر بن فہرہ بھی نالے اللہ دے نبی دیئے جماعت حضرت لشکر بھی نالے مدینے قبا دے لوگ انتظار کرتے اپنے گھرے دے اندر چلے گئے اچانک ایک یہودی اپنے گھنٹے دے ہوتے کہیں کم واسطے جو چڑھیا تے ڈٹھوس نظر پاتے او نبی آگے مسلمانے دا اتھوں کھڑتے حق مرے دے او انصار دے لوگو تسے دا محبوب آگے